شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جے، تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جے۔ تے پیاریو، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ السلام علیکم۔ پروگرام میری اکھ نے جیویں تکیا لے کے تہاڈی سیوا چ حاضر ہاں، اور اسی ہمیشہ دی طرح تہاڈے اگے ریکویسٹ کری دی ہے، بینتی کری دی ہے کہ پروگرام نوں لائک کریا کرو، شیئر کریا کرو تے چینل نوں سبسکرائب کریا کرو، تاکہ پروگرام جیہڑے آ باقاعدگی نال تہاڈی سیوا چ پہنچن، تسی ایہناں نوں ویکھو اور انجوائے کرو۔ جناب، اج دا پروگرام جیہڑا ہے، جیویں تسی جاندے ہو، پروگرام ہے میری اکھ نے جیویں تکیا، اور ایہدے وچ سلسلہ ہے کتاب رنگ۔ پروگرام دے پروڈیوسر نیں جناب رانا عتیق الرحمن عادل۔ تے اج جناب، جیہڑا شاعر لے کے اسی تہاڈی سیوا چ حاضر ہوئے ہاں، اوہ شاعر کسے تعارف دے محتاج نہیں۔ میری مراد ہے جناب انس لک جی۔ اور ایہہ خوبصورت کتاب جیہڑی، چن دی چھاں، ایہناں دی کتاب کجھ دیر پہلے چھپی ہے، اور یقین کرو، ویکھدیاں ویکھدیاں ایہہ 2-4 ہفتے وچ اس کتاب نے پورے پنجاب وچ اپنا اک نام، اپنا اک حوالہ بنایا، اپنی اک محبت بنائی ہے لوکاں دے دلاں وچ۔ اور ایہہ انس لک جی، شعبہ تعلیم نال ایہناں دا تعلق ہے، اور بڑے نگھے، بڑے بھیبے، بڑے خوبصورت، بڑے ملنسار تے بڑے اچ پدری شاعر وی نیں تے استاد وی نیں تے کمال دے انسان نیں جناب۔ ایہہ کتاب جیہڑی جناب تہاڈے سامنے میں رکھی ہے، چن دی چھاں، ایہہ کتاب نوں چھاپیا جی میاں راشد صاحب ہوری، ساڈے دوست نیں، مہر گرافکس نے، اور بڑی اعلیٰ کر کے چھاپی ہے۔ اور ایہدا ٹائٹل تسی جناب، کیا بات ہے، کیا من کھچواں ہے نا ٹائٹل، بڑا خوبصورت ہے۔ ایہہ کتاب جناب ہے 112 صفحے تے آدھارت اک کتاب ہے، اور اس کتاب دے وچ بہت سارے جیہڑے منے پرمنے رائٹر نیں، جیویں ڈاکٹر ایوب صاحب ہے اور انجم جٹیانہ صاحب نیں، ہور بہت سارے لوگ جنہاں نے اس کتاب دے حوالے نال اپنے خیالات دا اظہار کیتا ہے، اور بہت سارے لوگ جیہڑے آ مزید اس کتاب دے بارے لکھ وی رہے نیں جناب۔ اور ڈاکٹر ایوب صاحب دا اس کتاب تے بڑی ڈیٹیل نال مضمون ہے۔ اچھا، اس کتاب دے اپر میں وی اک مضمون لکھیا ہے۔ اوہ سارا مضمون تے شاید اسی اپنے تبصرے وچ، اس ولاگ وچ نہ پڑھ سکیے، لیکن ایہہ ضرور ہے کہ اس مضمون دا اک حصہ جیہڑا ہے، اوہ تہاڈی خدمت وچ پیش کردے ہاں، کجھ ایہناں دی شاعری وی۔ تے جناب، ایہناں نوں سنو تے چس مانو تے اپنی رائے ضرور دیو۔ پیاریو، میں اکثر سوچدا ہاں، جیویں جنگلاں وچ جناور نیں، جیویں پنکھ پکھیرو نیں، ایون رکھ نیں، ایہہ سب ساہ لیندے نیں، اپنی نسل وی اگے ودھاؤندے نیں۔ لیکن انسان جیہڑا ہے رب دی مخلوق چوں، رب نے اوہنوں اشرف المخلوقات بنا کے بھیجیا، ساریاں مخلوقاں توں اعلیٰ، اس لئی کہ انسان جیہڑا ہے، اوہدا مقصد کی ہے؟ اوہدا مقصد ہے درد دل رکھنا، اپنے دل وچ دوجیاں لئی جگہ رکھنا، دوجیاں لئی کھچ رکھنا، دوسریاں دا احساس کرنا۔ اور اسے ہی وجہ توں انسان جیہڑا ہے، کیونکہ اوہ رب دی مخلوق نال محبت کردا ہے، تے اس لئی رب دے ہاں انسان دی جیہڑی قدر ہے، انسان دی جیہڑی قیمت ہے، اوہدی جیہڑی ویلیو ہے، اوہ باقی مخلوقاں توں زیادہ ہے۔ تے انسان اک حساس ہے، اونج تے سارے انسان ہی بڑے حساس نیں۔ تے انسان جیہڑا ہے جی، اوہ بڑا حساس ہے، لیکن سبھے انساناں وچوں جیہڑے لوگ تخلیق دے پروسیس چوں گزردے نیں، اوہ زیادہ سینسیٹیو ہوندے نیں، اوہ زیادہ حساس ہوندے نیں۔ اک شاعر، اک ادیب، اک فنکار، اک کلاکار جس طرح کر کے اپنے آل دوالے نوں ویکھدا ہے، محسوس کردا ہے، جس طرح کر کے اوہنوں معاشرے تے واپردے دکھ تکلیفاں جس طرح کر کے اوہدے دل تے پیندیاں نیں، اوہ لیندا ہے، اس طرح کر کے ہور کوئی وی عام جیہڑا جی ہے، اوویں کر کے نہیں لیندا۔ اور خوبصورت گل ایہہ وے کہ جدوں اک شاعر، اک ادیب معاشرے تے واپردیاں چیزاں نوں محسوس کردا ہے تے فیر اس نوں لکھت ویلے وچ لیاؤندا ہے۔ اچھا شاعر کون ہے؟ جو معاشرے نوں جاگدی اکھ نال ویکھدا ہے، محسوس کردا ہے تے معاشرے تے جو بیت رہی ہوندی اے، اوہدے تے اپنے تے جو واپر رہی ہوندی اے، اوہدی جو اندرلی اور باہرلی کیفیت ہوندی اے، اوہ فیر اس نوں کاغذ تے لے کے آؤندا اے۔ اوہ نظم ہو سکدی اے، غزل ہو سکدی اے، اوہ کہانی، ناول، افسانہ ہو سکدا اے۔ تے اس طرح جناب، ایہہ جیہڑا اک شاعر اے، اوہ شعراں دی شکل وچ جو اپنا کرب ہے، دکھ ہے، اس نوں لے کے آؤندا اے۔ تے بڑے بڑے شاعر ادیب، اوہ شاعر ادیب جیہڑے چھپ گئے نیں اور چھپن توں بعد وچ اوہ تاریخ دا حصہ بنے نیں، اسیں اوہناں نوں اج وی یاد کردے ہاں۔ لیکن میں اکثر ایہہ کہندا ہوندا کہ جس ویلے بلھے شاہ، وارث شاہ، شاہ حسین، ایہناں the time چل رہیا سی، یقیناً اس دور وچ کجھ ہور لوک وی ہون گے اور عین ممکن ہے کہ ایہناں دے ہی کیلیبر دے ہون، اتنے ہی اچے ہون، لیکن اوہناں نوں سانبھیا یا سنبھالیا نہیں جا سکیا۔ اوہ چھپ کے ساڈے تیک نہیں پہنچے، اوہ تاریخ دا حصہ نہیں بنے، اوہ سمیں دی کسے گرد وچ، کسے گھٹے چ رل گئے، اسے لئی اوہ ساڈے تک نہیں پہنچے۔ اس لئی میں کہنا کہ کتاب دا چھاپنا بہت ضروری ہے۔ اگر تہاڈے کول اینی گنجائش ہے کہ تسی اس دور وچ اپنے بال بچیاں دی روٹی ٹکر دا اہتمام کر کے کتاب چھاپ سکدے ہو تے سب توں خوبصورت شوق ہے۔ اس توں اتے کی شوق ہو سکدا ہے؟ سو انس لک جی ہوراں نے جو چھاپیا ہے غزل دی شکل وچ، یقین کرو، اوہدی جنی تعریف کیتی جاوے اوہ گھٹ ہے۔ تے میں چاہ رہیا کہ انس لک جی ہوراں دے کجھ شعر جیہڑے آ، اوہ تہاڈے سامنے میں رکھاں۔ مٹی دی کی ذات اے بیبا، ایہدی کی اوقات اے بیبا۔ وچ شکنجے جا نہ ہووے، دور وچ شکنجے جا نہ ہووے، دور کسے دی ماں نہ ہووے۔ تے ہاڑ دی رتے ٹھردی ناہیں، جیکر چن دی چھاں نہ ہووے۔ اسے طرح کجھ ہور شعر دیکھو کہ محبت دے گھر چوں گزر ہو گیا اے، میرا نام جگ تے امر ہو گیا اے۔ اوکھی رات نکھیڑے دی، سجناں نال بکھیڑے دی، سبھے متراں انس ڈرایا، دساں، سبھے متراں انس رلایا، دساں کیہڑے کیہڑے دی، دساں کیہڑے کیہڑے دی۔ ایہہ خوبصورت کتاب، یقین کرو، ایہدے چوں اسیں جنی شاعری پڑھی ہے، اوہدا بڑا، یقین کرو، چس مانی ہے۔ جس وی انس لک جی ہوراں دی کتاب دی شاعری پڑھی ہے، اوہناں اک سواد لیا ہے۔ اور میرے تک اکثر دوست مینوں دسدے رہندے نیں، جدوں کوئی نویں کتاب چھپدی ہے، دوست پڑھدے نیں تے فیر دوست دسدے نیں بھئی کتاب کیسی لگی ہے۔ انس لک جی ہوراں دی کتاب دے حوالے نال بہت چنگیاں خبراں جیہڑیاں نیں، اوہ سانوں ملدیاں رہندیاں نیں۔ اور ساری کتاب جناب، اک اک پنا پھرول کے ویکھو اور دل کردا ہے کہ شاعر نوں پڑھدے جائیے اور داد دیندے جائیے۔ رب تہانوں سلامت رکھے، رب انس لک نوں وی سلامت رکھے، تہاڈے تے وی رب اپنا کرم کرے، انس جی تے وی مہر کرے، کتاباں دے سلسلے جاری رہن اور اس طرح ساڈے تبصرے جیہڑے اوہ وی جاری رہن۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا تے ساڈے چینل دا وی خیال رکھنا۔ ایہدے نال ہی اجازت دیو۔ اللہ سوہنے دے حوالے۔